امام الانبیاء فخر الانبیاء تاجدار کائنات آمینہ دلال عبداللہ دے جان فاطمہ دے بابا جان حسنین دے نانا جان صلاۃ السلام نے فرمایا لا یؤمن عبد حتی اکون احب الیہ من نفسی، کوئی بندہ اتنی دیر تک مومن نہیں ہو سکتا، مسلمان نہیں ہو سکتا، ایمان والا نہیں ہو سکتا، کتنی دیر تک نہیں ہو سکتا حتی اکون احب الیہ من نفسی، جتنی دیر تک اپنی جان نالوں زیادہ میں مصطفیٰ نال پیار نہیں کر لینا اتنی دیر تک مومن بھی نہیں ہو سکتا، اتنی دیر تک ایمان والا نہیں ہو سکتا۔ وَتَكُونَ عِتْرَتِي احب الیہ من عطرتہ، اپنی اولاد نال زیادہ میری اولاد نال پیار نہیں کر لینا مومن نہیں ہو سکتا۔ انج کر کے کہہ لو کملی والے نے فرمایا جتنی دیر تک امام مولا علی نال پیار نہ کرے گا ایمان والا نہیں ہو سکتا۔ سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ راقیہ ساجدہ عتیقہ منیفہ محدثہ محققہ عالمہ نیرہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ نال پیار نہیں کر لینا مومن نہیں ہو سکتا۔ سامعین محترم جتنی دیر تک امام حسن دا غلام نہیں بن جاندہ، امام حسن نال پیار نہیں کردا، محبت نہیں کردا، مومن نہیں ہو سکتا۔ امام حسین دا غلام نہیں بندا، مومن نہیں ہو سکتا۔ پانچتن پاک دی محبت دل وچ ہوئے، اہل بیت دا غلام ہوئے، او دا دنیا وچ بھی بیڑا پارے، او دا قبر وچ بھی بیڑا پارے، او دا حشر وچ بھی بیڑا پارے۔ شاعر آخدا جدا پنج تن نال پیار نہیں، جدا پنج تن نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں، نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں، جڑا چاہ یاراں دا یار نہیں، جڑا یار نہیں، خدا اولا بیڑا پاری نہیں، جڑا چاہ یاراں دا یار نہیں، ہونا اودا بیڑا پاری نہیں، جدا پنج تن نال محبت نال مل گیا آنکھوں باواز بلند لبانوں جنبشتے وہ حضور دی آلے بیت اتحاد دی محبت دے اندر پڑھو گے۔ عزیزان محترم تیرے اتے مدینے دا تاجدار بھی خوش ہوئے گا، ارشاد رب خوش ہوئے گا۔ مل گیا آنکھوں جدا پنج تن نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں، جڑا چاہ
یار نہیں ہونا اودا بیڑا فارغ نہیں سامعین محترم میرے کریمہ علیہ السلام نے فرمایا وَتَكُونَ عِطْرَتِي أَحَبَّ إِلَيْهِ مِنْ عِطْرَتِي جتنی دیر تک اپنی اولاد نہ زیادہ میری اولاد نے پیار نہیں کر لیندہ مومن نہیں ہو سکتا ایمان والا نہیں ہو سکتا مسلمان نہیں ہو سکتا امام الانبیاء نے اگے اعلان فرمایا عزیزان محترم وَأَهْلِي أَحَبَّ إِلَيْهِ مِنْ أَهْلِهِ اپنے گھر والیاں نالوں زیادہ میرے گھر والیاں نال پیار نہیں کر دیندہ مومن نہیں ہو سکتا ایمان والا نہیں ہو سکتا مسلمان نہیں ہو سکتا آؤ عزیزان محترم میرے کریمہ علیہ السلام دی حدیث مبارکہ سماعت کرو آپ نے کہ اعلان فرمایا کریمہ علیہ السلام دا پیارا پیارا فرمانی علی شانی امام الانبیاء نے فرمایا والذی نفسی بیادی من اس رب کائنات کی قدرت کی قسم ہے جدے قبضہ قدرت وچ میں محمد دی جانے کملی والے آقا علیہ السلام نے فرمایا والذی نفسی بیادی من اس رب دی قسم ہے جدے قبضہ قدرت وچ محمد دی جانے لا ينفع عبدا عملہ بندے دا کوئی عمل او دیکھا بندے دا کوئی عمل اللہ دے پیارے محبوب نے فرمایا بندے دا کوئی عمل قابل قبول نہیں ہوئے گا جیڑا بندہ حضور دی آل بیت میں پیار نہیں کردا او دا کلمہ پڑھنا قبول نہیں او دا نماز پڑھنا قبول نہیں ہے او دا روزہ رکھنا قبول نہیں ہے او دا صدقہ و خیرات کرنا قبول نہیں ہے اور عزیزان محترم دن رات سخاوت کرے دن رات تبلیغ کرے دن رات لوگوں نے قرآن پڑھ پڑھ کے سناوے دن رات لوگوں نے نماز وال بلاوے اگر حضور دی آل بیت دا گستاخ ہے اگر حضور دی آل بیت دی محبت دل وچ نہیں ہے او دا کوئی بھی عمل قابل قبول نہیں جی اگر او دے دل وچ حضور دی آل بیت دا بھی پیار ہے حضور دے صحابہ دا بھی پیار ہے او دا ایتھے ہی بیڑا پار ہے او دا قبر وچ ہی بیڑا پار ہے او دا حشر وچ بھی عزیزان گرامی قدر امام الانبیاء فخر الانبیاء تاجدار کائنات آمینہ دلال عبداللہ دے جان فاطمہ دے بابا جان حسنین دے نانا جان صلاۃ السلام نے فرمایا بندے دا کوئی عمل قابل قبول نہیں ہوئے گا جی اگر بندہ حضور دی آل بیت دا گستاخ ہے اگر بندہ حضور دی آل بیت نال پیار نہیں کرتا عزیزان محترم اسی تھی او لوگ ہیں اسی دا حضور دے در والیاں دے بھی غلام ہیں حضور دے گھر والیاں دے بھی غلام ہیں اسا حضور دے در والیاں دے بھی غلام ہیں ابو بکر صدیق نو منن والے ہیں اسی ابو بکر صدیق دے نوکر ہیں فاروق اعظم دی عدالت نو منن والے ہیں عثمان غنی دے حیا نو منن والے ہیں مولا علی دی شجاع نو منن والے ہیں عزیزان محترم میرے کریمہ علیہ السلام نے فرمایا آؤ انہاں نال پیار کر لو میری آل بیت نال محبت کر لو یا رسول اللہ کملی والے مدینے دے تاجدارا جی اگر انہاں نال پیار کران گے انہاں نال محبت کران گے صلہ کی ملے گا اجر کی ملے گا میرے کریمہ علیہ السلام دے بہت ہی پیارے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کملی والیہ علیہ السلام نے فرمایا ابو آل محمد یومن خیر من عبادت سنت جڑا بندہ میری آلال ایک دن پیار کرے گا انہوں ایک سال عبادت کا ثواب ملے گا ایک دن پیار کرے گا ایک سال دی عبادت کا ثواب ملے
ملے گا کہ نشان نبی کریم علیہ السلام دی آل بیت اطہار دی حضور دی آل دی اسے نہیں تو سیاں کھنے عظمت آل نبی بھول نہ جا